معصوم دا جملے فرمایا خوشبختی دیاں ترائے علامات، ترائے بندے کائنات دے خوشبخت ترین بندے۔ انہوں نے پہلا معصوم نے فرمایا قوت الحلال فی بلدے، پہلا بندہ خوشبخت دے جنہوں رزق حلال وطن تے میسر آ جائے، حلال روزی وطن تے میسر آ جائے، بھاویں ٹوکری اٹھاون والے، بھاویں ریڑھی چلاون والے، مزدور ہے۔ فرمایا بختاں دی علامت، خوشبخت بندے دی نشانی وطن تے رزق حلال۔ دوسری معصوم نے فرمایا مجالست العلماء، خوشبخت بندے دی نشانی علماء دی صحبت، علماء نال بانا اٹھیونا۔ اور تیسرا معصوم نے فرمایا خوشبخت اور سعادت مند ہے او بندہ جنوں 5 نمازاں جماعت نال نصیب ہوئیں۔ ساڑھے نزدیک اولاد، رقبہ، کوٹھی، کار، بنگلہ، جائیداداں، شہرت، ناموری، عہدے، معصوم دے نزدیک بخت ترائے چیزاں نو معصوم قرار دیتا ہے، سعادت ترائے چیزاں نو معصوم قرار دے رہے ہیں، وطن پہ رزق حلال، علماء دی صحبت، اور نماز پنجگانہ با جماعت۔ اور دوسرا پھر معصوم نے فرمایا ادھے برعکس فرمایا شقی اور بد نصیب اور بدبخت دیاں ترائے نشانیاں، پہلا جنہوں وطن تے رزق حلال نہ ملے۔ دوسرا معصوم نے فرمایا علماء دی نفرت، علماء تو نفرت کرن والا کائنات دا بدترین بندے۔ اور تیسرا معصوم نے فرمایا اے نہیں آکھیا جو نماز نہ پڑھدا ہوئے، فرمایا جماعت چھوڑ کے تنہا نماز پڑھن والا بدبخت انسان ہے نمازی لیکن جماعت تک تکلیف نہیں کردا، مسجد تک نہیں آندا۔ فرمایا کائنات دا بدبخت ترین بندے جنہوں نماز با جماعت دستیاب ہوئے اور بغیر کسی شرعی عذر دے۔ کچھ لوگ پریشان ہو گئے سائیں بیمار آئیں، مریض آئیں، پہنچ نہیں سکتے، اصل میں نہ پہنچ سکتے، ممکن ہے کوئی شرعی عذر نہیں اور دستیاب نماز پنجگانہ اور پھر بھی جماعت نال نہ پڑھ سکے۔ معصوم فرمینے نستو بڑا بدبخت کوئی نہیں۔